عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری. کوشش کرو بآواز بلند میرے مالک کے نام چاہو. نعرہ حیدری. صلوات سارے بآواز بلند پڑھو. دعا ہے میرا مالک و خالق اللہ بانیان دی وچ یوسف ماتم سجدہ ذکر نماز عشق اپنی بارگاہ عالیہ وچ قبول تے منظور فرما. رحیم تے کریم بادشاہ جتنے علی ولی اللہ پڑھن والے حاضر ہیں، ہر علی ولی اللہ پڑھن والے نو اپنی ولایت تے قائم رہن دی توفیق عطا فرما. بادشاہ ساڈے کو لفظاں دی کمی ہے، تیری ذات دلاں دے رازاں تو واقف ہے. میرا مالک ساڈا کاسا چھوٹا ہے، تیری خیرات زیادہ ہے. بادشاہ ساڈے اس کاسے نو ولایت امیر المومنین بادشاہ دے نال پر فرما. جنہ جنہ دل ہے جو ساڈے 12ویں امام دا ظہور جلد ہوئے اکھاں بند کر کے اچھے آواز دے نال صلوات. اللہم صلی علی محمد. محمد بھئی نظر اللہ نیاز حسین مجمع کافی سارے تھے. صلوات بآواز بلند پڑھو ساتھ. اللہم صلی علی محمد. وہ جس کی جنبش لب کا ہے معجزہ قرآن، خدا کے لہجے میں ہر دم کلام کرتا ہے. حسن کی شان میں بس ایک لفظ کافی ہے، اسے حسین بھی اٹھ کر سلام کرتا ہے. سبحان اللہ، سبحان اللہ. کیا کہنے دیو مجھے بواز بلند صلوات دے وے تو سارے رل کے کنی بھی صلوات. اللہم صلی علی محمد. ہاں رب دا ہے قرآن کاری واللہ حسین دا، رب دا ہے قرآن کاری واللہ حسین دا، رب دا ہے قرآن کاری واللہ حسین دا، رب دا ہے قرآن کاری واللہ حسین دا. جن جن علی امام دو میں ہاتھ بلند کرو. حیدری رب دا ہے قرآن کاری واللہ حسین دا، رب دا ہے قرآن کاری واللہ حسین دا. انبیاء تو بھی یہ بھاری پلہ حسین دا. کوئی نہیں تو میں ہاتھ بلند کرو جرت نال. حیدری تو یہ بھاری پلہ حسین دا، انبیاء تو بھی یہ بھاری
دی سب تو عظیم مسجد مسجد نبوی، کائنات دا سب تو عظیم نمازی سرکار محمد مصطفیٰ، میرے بادشاہ سجدے تو سر رکھے پشت تے حسین بادشاہ، نبیوں دا سلطان فرمائے میرا اللہ میں نماز پڑھ رہا تیری میری پشت تے حسین، میرے واسطے کی حکم ہے؟ اللہ فرمائے جبریل جی رب جلیل جا میرے رسول نو ایک میرا پیغام دے، مالک کیڑا پیغام؟ جا میرے رسول نو آکھ اللہ پیان دئی جین دے صدقے اے زمانے تے نمازہ ہے۔ بھائی نظر اللہ نیاز حسین اپنے معیار سماعت نو بلند کر دیانا، اللہ فرمائے جبریل جی رب جلیل جا میرے رسول نو آکھ اللہ پیان دئی جین دے صدقے اے زمانے تے نمازہ ہے، اے نمازہ ہے، جین دے صدقے اے زمانے تے نمازہ ہے، اے نمازہ ہے، دے دیا جین دی گواہی اے ازانہ ہے۔ بھائی اگلی گل سننا، آنکھ دے تے تو نبی اج اللہ حسین دا کنڈ تیری اج بنی روے مصلی حسین دا۔ تیری اج بنی روے مصلی حسین دا کنڈ تیری اج بنی روے، اے مصلی حسین دا کنڈ تیری اج بنی روے، اے مصلی حسین دا کنڈ تیری اج بنی روے، اے مصلی حسین دا۔ میں جان دیا تواڈی نگری وچ، میں جان دیا تواڈی نگری وچ زنجیر لہ گئے، قیدا چھٹن دے بعد علی دی دھی نانے دے روزے تے آئی، قبر نو ہاتھ نال لا کے بی بی آدیے نانا میرا آخری سلام، قبر ہلیے قبر دے وچو وین آئے میری دھی آخری سلام کیوں کی تئی؟ قبر نو ہاتھ نال لا کے بی بی آدیے نانا مجبوری شام میری دھی کلی رہ، قبر ہلیے قبر دے وچوں آواز آئے میری دھی آخری سلام کیوں کی تئی؟ انج قبر نو ہاتھ نال لا کے بی بی آدھی میں جان دیا تواڈی نگری وچ تے ہکا میری قبر دی جان نہیں، اے وی جان دیا وچ کربل دے مینوں رکھنا کولے۔ بڑا امیر بندہ ہے جنہاں ہاتھ سے نے دنیا اے بھی جان دیا وچ کربل دے مینوں رکھنا کولے۔ بی بی یادن سجاد جی اماں سب تو پہلے میں ہور دی قبر تے لے چل، اماں سب تو پہلے ہور دی قبر تے کیوں اکبر دی قبر تے نہیں؟ بی بی عادل سجاد سب تو پہلے میں ہور دی قبر تے لے چل، سجاد اے دکھ میں قبر چوی نہیں بھولنا، اور بیرا بن کے آیا ہاں میں بہن بن کے روئی نہیں۔ جناب ہور دی قبر تے آئے بی بی عادل ہور تو آڈا شکریہ ادا کرنا ہی، بات جون دی قبر تے
बीबी आदन जोन तुहाडी ममनून आ औखा वेला तुसा मेरे भिरा दी कंड खाली नहीं की वद अली अकबर बादशाह दी कबर ते कबर दो ते हाथ रख के बीबी आदन अकबर पर छी तेरे जिगर च नहीं मेरे जिगर च लगी अकबर मैं कबर च भी रो के आंदी रहना है तेरा सीना ते बरछी जोड़ कोई ना वत अमीर कासम बादशाह दी कबर ते बीबी आदन उठो मेरे अमीर भिरा दा अमीर बचड़ा कासम तेरी मेहंदी मिट्टियां च रुल गई तेरे सेहरिया ते घोड़े भज गए कासम मैं अली दी धियो के तेरे नाल वादा पई कर दिया हर शिया दे वेड़े चो तेरी मेहंदी ना निकले मैनू अली दी धी ना हर शिया दे वेड़े चो तेरी मेहंदी ना निकले मैनू आउन दी मां ना आखी दुआ शहजादियां दियां कबरां तो उठ के अली दी धी अपने बुरके दे पासे टुर पई कुछ पक्षी कुछ परिंदे अब्बास दी कब्र दा तवाफ पे कर दे बिन बोल के सारा मजमा जवाब देवो पक्षी परिंदा इस दी फितरत है कि इंसान वेख लवे उड़ जांदे मिंबर दी कसम ये सिला के लिया ए पक्षी उड़े नहीं सैन दे कदमां ते दीद पईए ए पक्षी भज पाएन पक्षियां दा भजना हा आउं दी मां जमीन ते जान पईए सज्जाद बादशाह दी रात वध गई है सैयदा दे अम्मा एक गल दा जवाब दो ए पक्षी तुहानू वेख के उड़े क्यों नहीं ते तुसी जान क्यों पए हो मातम करके बीबी आदन सज्जाद कोई गल अब्बास दे बचपन दी ते मैनू पक्षियां याद दिवाइए यो गाजिया दहा उस घर तो उड़ के नहीं लंघना जिस घर ज़हरा दी बीबी आदि गाजी तेरा पक्षियां हया कीता